سورت جگان سونی سبحان اللہ سارے نہیں بولے نبی پاک دی صورت سونی ہے کہ نہیں ہے اچھی کو پھر سبحان اللہ سارے کو سجاد چوکے کو سبحان اللہ سورت جگان سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو شان پالی جس تے درود پڑھدا آپ رحمان لوگو جس تے درود پڑھدا آپ رحمان لوگو سورت جگانو سونی اور بڑا پیار والا جملہ محبت سماعت فرمانا رات معراج والی سلیمان جے تختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کھلے نو مسلح دے کے مدنی نو مسلح دے کے آقا نو مسلح دے کے بنایا امام لوگو سورت جگانو سونی ہون تک 35-40 منٹ دی تقریر اندر تسی جتنی کنجوسی کی تھی ساری ماپ اس جملے سے بالکل کنجوسی نہیں چلے گی توجہ نال محبت نے جملہ سماعت فرمانا جابر دی گھنڈی وچوں مجمع جاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا صدیق دے فاروق لے لے صدیق دے فاروق لے لے صدیق دے فاروق لے لے ونڈن گے جام لوگو اے صدیق دے فاروق لے لے صدیق دے فاروق لے لے ونڈن گے جام لوگو سورت جگانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بن کے دربان لوگو